دعا میری دعاواں تے پکارا میری رب بھی سن دے تیرے مشکل کشا نہیں سن دے اے تیرے جھوٹے معبوداں وچ کوئی طاقت تے قوت نہیں۔ ابراہیم ڈٹیا کہ نہیں ڈٹیا؟ جدو رب نو رب منیا سی آگے چ لوگاں سٹیا کہ نہیں؟ وطنوں بے وطن کیتا کہ نہیں؟ حتیٰ کہ سکا باپ دھمکی دے کے آتا ہے لَإِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا۔ او بچڑا چپ کر ون کئی دیانے کن کر ون اے گلاں میرے سامنے نہ کیتیاں کر اے رب دے مسئلے میرے سامنے بیان نہ کیتے کر۔ حضرت ابراہیم علیہ السلام روتا بھی کھڑا ہے بک پڑو پیاں آنسو بھی وہیندا کھڑا ہے اپنے باپ دے نمانیاں کھنال ویکھ کے آندا ہے او میرا بابا سأستغفر لك ربی انہو کان بی حفیہ۔ میں تیری ہدایت واسطے دعا مگدا راسا میں اللہ دے دربار دامن پھیلائی رکھسا تیرے آکھن نال مسئلہ نہیں چھوڑے گا وطوی دنیا تے ٹنکا وجا کے ایو مسئلہ بیان کرنا ہے کہ سنتا بھی میرا رب جانتا بھی میرا رب ویکھدا بھی میرا رب ساری کائنات دا کلتار تے مختار غفار تے پروردگار ستار تے جبار تے قہار ہی کو میرا پروردگار ہے اور کسی وچ صفت کمال کوئی نہیں۔ سچے باپ نے تھپڑ مار کے وطنوں بے وطن کیتا ہے گھروں کڑ چھوڑے ہیں گھر تو بے دخل کیتا ہے لیکن ابراہیم علیہ السلام آدھر ساری کائنات نو کن کر سکتا مگر اپنے رب نو نہیں چھوڑ سکتا۔ اب چھوڑیا رب نہیں چھوڑیا وطن چھوڑیا رب نہیں چھوڑیا اولاد تو جدا تھی گیا مگر توحید دا دامن نہیں چھوڑیا۔ سارے جہان ناراض کر کے قومی دشمن ہو گئی تے بادشاہی دشمنی حتیٰ کہ سکا باپ بھی دشمن ہو گئے مگر ابراہیم علیہ السلام وطوی ٹنکے دی چوٹ نہ لادا کھلائے او میرا تو مننے تے بھاویں نہ مننے مسئلہ ایو بیان کرنا ہے کہ ساری کائنات دا رب کون ہے۔ جڑے ویلے بندہ رب نو رب من لوے ولو دے تے سودے بازی نہ کرے رب نو رب من لوے او دے اندر شرکت دا سوال پیدا نہیں ہوندا اللہ دا ساتھی نہ بناوے اللہ دا فریق نہ بناوے اللہ دا کسے نو رفیق نہ بناوے اللہ دا کسے نو شریک نہ بناوے اللہ دا کسے نو وزیر نہ بناوے اللہ دا کسے نو مشیر نہ بناوے اللہ دا کسے نو بیٹا نہ بناوے کسے نو بیٹی نہ بناوے کسے نو پتریلا نہ بناوے کسے نو لاڈلا نہ بناوے اللہ نو تنہا منن والا ہوئے کہ میرا اللہ تنہا ہوئے میرا اللہ شہنشاہ ہوئے میرا اللہ بادشاہ ہوئے میرا اللہ یکتا ہوئے۔ اج کر کے اللہ نو من کے جڑا بندہ ڈٹ ویندا ہے اپنے ایمان دے اندر گھڑ نہیں لگن دیندا کیڑا نہیں لگن دیندا اللہ فرماندا ہے او آگے سٹے دے پائیں حضرت ابراہیم علیہ السلام اکھاں بند کر کے آگے جویندا پیا اس میرے نال گل نہیں کیتی میں ابراہیم علیہ السلام دی کن نو سنجان کے میں کہ کیتا کلنا یا نار کونی بردن و سلامن علی ابراہیم۔ میں اگنان آپ گلہ شروع کر دیتیاں تے میں اگنوں کہ میرا موحد آندہ پیائی میری توحید دا پرچار کرن والا آندہ پیائی میرے نام دے ہو کے دے والا آندہ پیائی میرے نام دے توحید دے چھٹے لاوڑا آندہ پیائی او میرے نام دے قریب الوطن آندہ پیائی میرے نام دا مہاجر آندہ پیائی میرے نام دا مظلوم آندہ پیائی میرے نام دے سکے باپ دے تھپڑ کھا کے آندہ پیائی میرے نام دے اپنی ماں دی جھولی تو ہٹیا کھلائی میرے نام دے بادشاہ تو دشمن بنائی کھلائی میرے نام دے پوری کائنات دا دشمن بنایا کھلائی آندہ پہ خیال کری یا نار کونی بردن و سلامن علی ابراہیم۔ آندہ پہ مظلوم
اے جدو تیرے اندر آوے میرے سلام دیویں